استجیب فیہ دعا رمضان دی اندر اللہ اپنے بندیاں دیاں دعاواں نو قبول کر دے تے حضور نے فرمایا خصوصاً جدو افطاری دا ویلا ہوندا ہے اس ویلے بھول نہ جایا کرو اس ویلے دعاواں کریا کرو اسی دے اگے پھل فروٹ پیا ویکھ کے دعاواں ہی بھول جاندے ہاں مگر آقا فرماندے نہیں اس ویلے دعا کرو جیڑی بھی دعا کرو گے اللہ ضرور قبول کرے گا رب نو تے اپنے بندے نال محبت ہی ہے نبی کریم علیہ السلام فرماندے نے تستغفر لهم الحیتان کہ روزہ میرا امتی رکھ دے روزہ میرا غلام رکھ دے پر رب دیاں محبتاں تے ویکھو اللہ پاک فرماندے نے میری مخلوق سمندراں دی اندر رہن والی میری مخلوق میرے روزے دار بندے واسطے بخشش تے مغفرت دی دعا کر دے اللہ دیاں جنیاں بھی مخلوقات نے روزہ رکھن والے واسطے بخشش دی دعا کر رہی ہوندیاں نے مغفرت دی دعا کر رہی ہوندیاں نے کیونکہ اللہ نو اپنے بندے نال پیار ہے اسی واسطے اللہ فرماندے نے ادعونی استجب لکم منو پکاریا کرو میں رب تہاڈی پکار دا جواب دیندا وَإِذَا سَأَلَكَ عِبَادِي أَنِّي فَإِنِّي قَرِيبٌ اے میرے محبوب جدو میرے بندے تواڈے کولوں میرے بارے چ پوچھن کہ میں رب کنی دور ہاں میرے محبوب میرے بندیاں نو دس دے میں بالکل قریب ہاں یا اللہ تو کنا قریب ہے فرمایا میں تیری شاہ رگ تو بھی زیادہ قریب ہاں میرے بندیاں طلب تو کر میرے بندیاں معافی میرے کولوں منگ میں رب ہر ویلے تینوں معاف کرن واسطے تیار ہاں زمین تو لے کے آسمان دے کنارے تک گناہاں دے ڈھیر موجود ہون جدو بھی تو میرے کولوں معافی منگن آئے گا میں رب تینوں تانا دتے بغیر ہی معاف کر دواں گا کتنی کریمی اس رب دی کنی رحیمی اس رب دی کہ رب تانے نہیں دیندا سی یار دوست لڑ پئیے جو صلح ہو جائے تے پھر بھی کہے موقع جو تانے تونے چالی جاندے نے وہ انج کیتا سی تو انج کیتا سی میرے نال ویکھے میں تیرے نال کی کیتا ہے لیکن رب دی کریمی تے قربان جائیے وہ تانے دین تو بغیر ہی بندے نو معاف کر چھڑدا ہے تے بندے دا کام ہے کہ رب ول متوجہ ہونا رب دی ذات نال اپنی نسبت نو مضبوط کرنا ایک اللہ والے بیت اللہ دا طواف کرن دے سن تے ایک عورت نے کعبے دا غلاف پھڑیا تے رو کے کہن ڈئی مولا میں اس حال تے بھی تیرے تے راضی ہاں وہ بڑے حیران ہوئے کہ کی کہن ڈئی ہے تے زور نال کہن ڈئی تے رون ڈئی نال مولا میں اس حال تے بھی تیرے تے راضی ہاں انہاں جدو عورت فارغ ہوئی باہر نکلی انہاں پوچھیا اللہ دی بندی بہن میری یہ دس تے صحیح گل کی ہے تو کعبے دا غلاف بھی پھڑیا تے روندی بھی ہے تے کیڑی گل تے راضی ہوئی ہے رب نے تینوں کی عطا کیتا ہے تے رون لگ پئی کہندی جی میں تانوں دس نہیں سکتی اللہ نے منو پتر دیتے سن 4 تے میں تنور بالیا اگ واسطے چھوٹا بچہ کول کھلوتا سی تے اچانک ایک بچے دے رون دی تے چیخن دی آواز آئی میں دوڑ دی جدو اندر گئی تے ویکھیا میرے وڈے پتر نے چھوٹے نو چھری پھیر چھڑی سی گردن تے جدو نے منو ویکھیا تے نس کے لکڑیاں والے اندر جس طرح گویا شویا رکھیندا ہے اس اندر چ داخل ہو گیا اوتھے انہوں سپ نے ڈنگ مار لیا ایک نو انہیں چھری پھیر دیتی ایک نو سپ نے ڈنگ مار لیا کہ جڑا میں تنور کول چھڈ کے آئی وہ کسی طریقے نہ تنور چ ڈگ پیا میرے سارے پتر جل گئے میں انہاں نو ہونے دفنا کے آ کے بیت اللہ دا طواف کر کے کہن رہی ہیں کہ ربا میں اس حال تے بھی تیرے تے راضی کیسا صبر ہے اتنا بڑا صبر تے پھر رب اس بندے تے کنا راضی ہوئے گا امام اوزائی رحمت اللہ علیہ بہت بڑے بزرگ نے بہت بڑے امام نے فرماندے میں باہر نکلیا ویرانے دی اندر ویکھیا ایک بزرگ فالج ہویا اکھوں نبینے نے حرکت وجود نہیں کردا لیکن صرف زبان جاری ہے اور زبان تو کہن دے نے اللہ ساریاں حمداں تے تعریفاں تیرے واسطے
تے میں تیرا شکر ادا کردا۔ تے میں جا کے ہس پیا، میں آکھیا بابا کادے تے شکر کرنے ہیں، وجود تیرا حرکت نہیں کردا، فالج تینوں ہویا، صرف ایک زبان تیری چلدی پئی، نبینا تو ہے، تیرے کو ہے کی ہے کدے تو شکر کرنے ہیں۔ انہیں آکھیا لا لیا جے رب چاہتا تے میرے اتنے آسمان ڈیگ چھڑدا، جے رب چاہتا منو زمین چ دنسا چھڑدا، جے رب چاہتا میرے اتنے اگ دی بارش برسا دیندا، مگر انہیں یہ تو نہیں نہ کیتا، میرا سب کچھ کھو لیا پر انہیں ذکر والی زبان تے منو دتی ہے، تے پھر یہ اتنے میں وہ شکر کیوں نہ ادا کراں۔ امام غزالی فرماندے نے کہ میری اکھاں چوں اتھرو نکل پے، مولا ایڈا شاکر بندہ تیرا، اتنا شکر کرنا والا۔ تے تھوڑی دیر بعد منو کہن لگے کہ نوجوان میرا ایک پتر سی 3 دن ہو گئے نے گواچ گیا ہے، میں تے وضو کرن تو بھی گیا، وہ منو روٹی کھوا چھڑدا سی تے وضو کرا چھڑدا سی، تے اساں واپس شہر جانا سی، لیکن وہ بچہ پتہ نہیں کتنے ٹر گیا ہے، تے اگر تو احسان کرنا چاہتا ہے تو منو میرا پتر لب دے۔ فرماندے میں لبدا ٹریا تے ویکھیا دور ویرانے دی اندر ایک ہڈیاں دا ڈھانچہ پیا، میں سمجھ گیا کہ اے دے بچے نو کوئی جانور کھا گیا، میں آ کے آکھیا لا لیو۔ فرماندے نے میں سوچدا رہا کہ میں کنج سمجھاواں اس بندے نو، یہ لمحہ کس طرح دساں، میں کیا لا لیو